جڑے بندے کہندے نے لو جی میں تے بڑا بڑا گناہ کر لے آئے تینو معافی دا حل دساں تینو تیرے گناہاں دا حل دساں ماں فرما دیا نے ایک عورت میرے کول آئیے کر کے زاروں کی تار رون لگ پئیے یہاں دیا ہے ماں جی میں اللہ دے نبی نو ملنا ہے نبی پاک نال میری گل کرواؤنا تے ماں فرما دیا نے میں ادو اپنے حجرے دے اندر سا تے میں رو کی آکھیا نکر موالیے اللہ دے نبی تے چاند دن پہلے دنیا تو ٹر گئے نے اے نبی پاک دی قبر ہے تے میں نبی پاک دے خامن دی اندر روندی پئیاں میں نبی پاک دی جدائی دی اندر روندی پئیاں اے سامنے تینو دس دی پئیے نبی پاک دی قبر تے ماں فرما دیا نے ایک گال سن کے چیخا مار کے عورت رو پئی زاروں کی تار روندی پئیے آندھی ماں جی میں بڑا لمبا سفر کر کے آئیاں دومت الجدل ایک بستی ہے اللہ اکبر مدینے تو 500 کلومیٹر دے فاصلے تیا اور دوما حضرت اسماعیل پیغمبر کے ایک بیٹے کا نام ہے اس کے نام پر یہ بستی ہے دومت الجمل آج بھی یہ بستی موجود ہے الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن
وَيَسْأَلُونَكَ مَاذَا يُنْفِقُونَ قُلْ مَا أَنْفَقْتُمْ مِنْ خَيْرٍ فَلِلْوَالِدَيْنِ وَالْأَقْرَبِينَ وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَابْنِ السَّبِيلِ وَمَا تَفْعَلُوا مِنْ خَيْرٍ فَإِنَّ اللَّهَ بِهِ عَلِيمٌ جیڑا راہ وچ تک کے بہ جاوے جیڑا راہ وچ تھک کے بہ جاوے اونوں دیر نہ ہووے تے کی ہووے تے جڑا پچھلیاں گلاں یاد کرے او زیر نہ ہووے تے کی ہووے تے جڑا حالات دے نال ٹکر لوے او دلیر نہ ہووے تے کی ہووے تے جندی کنڈ تے یاروں باپ دا ہاتھ یاروں او شیر نہ ہووے تے کی ہووے مختصر حمد و صلاۃ تو بعد عزیز بھائیو اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جندی توفیق خاص نال اسی اللہ دے گھر اندر جمع ہاں اور اس مالک دا بہت ہی شکر ہے کہ جندی توفیق خاص نال ایک بابرکت خطبہ جمعۃ المبارک جو رمضان المبارک دے اندر سانو نصیب ہویا میں دعا کرنا اللہ اے بابرکت کڑیاں کلو سانو فائدہ اٹھان دی توفیق عطا فرمائے اور میں دعا کرنا اس بابرکت کڑیاں دے اندر اللہ جتنے بیمار نے تمام صحت والی زندگی عطا فرما اللہ جتنے پریشان نے سارے دیاں پریشانیاں دور کر کے اللہ خوشیاں نصیب فرما میرے محترم بھائیو میں ایک تحریر پڑھی اور اس تحریر دا نام سی ان دا عنوان سی کہ میری ماں جھوٹی ہے تے جدوں میں پڑھی تے حیران ہویا جدوں تسی سنو گے تے تسی بھی حیران ہو گے تحریر لکھن والا بیان کردہ ہے کہ میں ایک غریب گھر دا بچہ سا ساڑھے گھر دے حالات بڑے ماڑے سن کدی کھان نو کچھ لب جاندہ تے کدی نہ لبنا تے غریب تے اسی پہلے ہی سان لیکن ایک وقت آیا کہ میرا باپ دنیا تو ٹر گیا تے ساڑھے حالات اور کمزور ہو گئے تے جڑی والدہ محترمہ سی نا وہ لوکاں دے کرامت کام کار کرن لگ پئی کہ تو کھانا لب جانا تے لے کے آنا تے شام نو جدو اسی کٹھیاں بہ کے کھانا کھانا نا تے کھانا اینا تھوڑا ہونا کہ ایک بندے دا مسا پورا ہو جاندہ تے میں کھانا کھانا تے میری ماں نے میں نو ویکھنا تے میں کہنا امی جی تسی بھی کھا لو تے میری ماں نے کہنا میں نو بھوک کوئی نہیں حالانکہ بھوک میری ماں نو سی لیکن اس واسطے سے نہیں سکھاندی بھی چلو میرا بچہ رج کے کھائے گا کہیں دا پھر حالات بدلے میں بازار اندر جدو جانا اپنی امی دے نال تے میں ضد کرنی میں کہنا جی میں فلان شے لے کے چھڑنی ہے اے فلان شے لینی ہے کیونکہ بچہ سا تے میری ماں نے پیسے پکڑ پکڑ کے کچھ شے میں نو لے کے دینی تے جدو میں شے لے کے آ جانی تے میری ماں نے ویکھنا
تے اگر کوئی کھان والی شے ہونی تے میں کہنا امی جی تسی بھی کھا لو، تے میری ماں نے کہنا مینوں یہ شے پسند ہی کوئی نہیں۔ حالانکہ میری ماں نو شے پسند سی لیکن وہ تھوڑی سی میری ماں تا نہیں سکھاندی۔ پھر میری والدہ محترمہ نے مینوں سکول اندر داخل کروایا، میں پڑھیا، پڑھ کے میں اچھی نوکری لگا، تے میں اپنی والدہ محترمہ واسطے کپڑے لے کے آیا، جوتا لے کے آیا، تے میری ماں رو کے آندی پتر انہیاں شیواں دی مینوں تے ضرورت ہی کوئی نہیں۔ حالانکہ میری ماں نو ضرورت سی لیکن میری ماں میرا خرچہ نہیں سی ہوندی تھی۔ پھر ایک وقت آیا کہ میری ماں بیمار ہو گئی، ہاسپٹل دے اندر داخل سی، تے میں غم دے اندر سا کہ میری ماں ہی میرا سہارا ہے، جی ماں ٹر گئی تے مینوں کون دعاواں دے گا۔ تے جدو میری ماں نے مینوں روندے ویکھیا تے میری ماں نے مینوں سینے نہ لگایا تے کہن لگی پتر میں تینوں کدی بھی نہیں چھڑ دی۔ تے پھر ایک وقت آیا کچھ دنوں تو بعد میری ماں دنیا تو ٹر گئی، لہذا میری ماں جھوٹی سی۔ میرے محترم بھائیو، والدین دا تے اولاد دا رشتہ اللہ پاک نے بڑا ہی مضبوط بنایا ہے اور مضبوط دے نال نال بڑا پیارا بھی بنایا ہے۔ جو دکھ درد ماں باپ بچے دے متعلق جان دینے اور دنیا دا کوئی بھی فرد نہیں جانتا، تو دعا کرو اللہ سانو ماں باپ دی قدر کرن دی توفیق عطا فرمائے، اچھی آکھو آمین۔ اور اے رشتہ کنا مضبوط ہے آپا قرآن کو لو پوچھنے تاکہ انہاں خوشیاں دے موقعیاں تے اسی اپنے والدین دے نال اپنیاں خوشیاں گزاریے۔ اللہ دے قرآن تے غور کرنا میری دعا ہے، میں جو کچھ بیان کراں اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آئے درود نو پیار نال محبت نال ذوق نال پڑھ لو، جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا وَلَا تَنْكِحُوا الْمُشْرِكَاتِ حَتَّى يُؤْمِنَّا، فرمایا کائنات دے لوگوں کسی بھی مومن مرد واسطے اجازت نہیں کہ کوئی مشرک عورت نہ نکاح کرے، کافر عورت نہ نکاح کر کے رشتہ قائم کرے۔ ترجمے تے غور کرنا پوری توجہ نال۔ فرمایا کائنات دے لوگوں ایک کسی بھی نیک مرد واسطے جائز نہیں، یعنی مرد مومن عورتہ کافر آپس اندر رشتہ رکھ سکدے، بولو رشتہ نہیں رکھ سکدے۔ اگے اللہ پاک فرماندے نے اگر عورت مومن آئے مرد کافر عورت بھی کافر مرد نال نکاح کر سکدی نہیں کر سکدی۔ اللہ پاک دسنا چاہتے نے، اللہ پاک واضح کرنا چاہتے نے مومن دا تے کافر دا رشتہ ہوئی نہیں سکدا، مومن دا تے مشرک دا رشتہ بانی نہیں سکدا۔ ایک دوسرا مقام اللہ دے قرآن دا اس سورہ ممتحنہ ہے، اللہ پاک فرماتے نے وَلَا تُمْسِكُوا بِعِصَمِ الْكَوَافِرِ، فرمایا کائنات دے لوگوں اگر دو میاں بیوی نے، میاں مسلمان عورت کافر آئے،
مرد نے کلمہ پڑھ لیا ہے لیکن عورت اجے بھی کافر آئے، عورت مشرک آئے۔ اللہ پاک فرماندے نے بے شک میاں بیوی نے پر انہاں دا نکاح ٹوٹ جائے گا، کیونکہ خامد مسلمان ہے، عورت کافر آئے یا عورت مسلمان ہے، موجنا مرد کافر ہے، انہاں دا رشتہ قائم نہیں رہ سکدا۔ ایک تیسرا حکم سننا ذرا، صحیح البخاری میں چاند ہے، حدیث نمبر 42 ہے، حوالے دا میں ذمہ داراں۔ اے کئی بندے ویڈیو دے تھلے کمنٹ کر دے رہے جی حوالہ بھی دیو، میں انہوں نے آکھے یار فون تے لے لیا کرو، آدھ نہیں ایتھے بہتا سواد آ گیا ہے، تے چلو انجی حوالہ دینے آپ۔ صحیح البخاری میں چاند ہے، اللہ حدیث نمبر 42 ہے، نبی پاک نے فرمایا لا یرث الکافر المومن ولا یرث المومن الکافر۔ نبی پاک فرماتے نے کوئی بھی مومن بندہ پویں سکے دو پرائی کیوں نہ ہومن، مومن پرا کافر برا دا وارث بھی نہیں بن سکدا، کافر پرا مومن پرا دا وارث نہیں بن سکدا۔ حالانکہ رشتے کنے مضبوط نے، میاں بیوی نالوں ود کے رشتہ بھی کوئی ہے تے دسنا، لیکن اللہ پاک فرماندے نے درمیان اندر کفر تے اسلام کھڑا ہے، جدو اسلام کوئی نہیں پھر رشتہ بھی کوئی نہیں۔ پراواں دا رشتہ کتنا مضبوط ہے، سیانے کہندے نے جویں نواں تو ماس جدا نہیں ہو سکدا، ایویں پراواں تو جدا نہیں ہو سکدے، لیکن اللہ پاک فرماندے نے بھویں تیرا سکا پرائے لیکن ہے کافر ہے مشرک، اندے نال رشتہ نہیں قائم ہو سکدا۔ حضرات محترم سارے رشتے ٹوٹ جان گے، لیکن اللہ پاک تے قرآن پاک اندر لکھی ہے سورہ لقمان ایت نمبر 15 فرمایا وَإِن جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا وَصَاحِبْهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا ثُمَّ إِلَيَّ مَرْجِعُكُمْ فَأُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تعملون۔ اللہ پاک فرماتے نے تیرا باپ پویں کافر تیری ماں پویں کافر آئے، انہاں نال پھر بھی نیکی کرنی ہے، انہاں نال رشتہ ٹوٹ نہیں سکدا۔ اے ماں باپ دی شان ہے، اے ماں باپ دا مقام ہے۔ حالانکہ سارے رشتے ٹوٹ جان گے، میاں بیوی دا رشتہ ٹوٹ گیا، بھرا دا رشتہ اگر اسلام نہیں تے ٹوٹ گیا، لیکن ماں باپ دی شان نہیں زیادہ ہے۔ اللہ پاک نے ماں باپ نو یہ مقام دیتا ہے، تیرا باپ پویں کافر ہے، گل اللہ پاک دی مننی ہے، لیکن باپ نال پھر بھی نیکی کرنی ہے، ماں نال پھر بھی نیکی کرنی ہے۔ حدیث پاک اندر آندا ہے صحیح البخاری وچ حضرت اسماء بنت ابی بکر نبی پاک علیہ السلام کو لائیاں نے، آکیاں دیاں نے سونیاں محبوبہ میری ماں میرے کو لائیے پر ہے کافر آئے، ہے تہاڈی نافرمانے، ہے مشرک آئے، اللہ پاک دی نافرمانے، تے میں اون دے نال کیویں دا سلوک کراں؟ تے میرے نبی نے فرمایا اے سن ماں دی شان، فرمایا سلی امی نی اسما، اپنی ماں نال نیکی کر، اپنی ماں دی خدمت کر، اپنی ماں نال بھلا کر۔ قرآن پاک دے ایک مقام تے حضرت ابراہیم پیغمبر دے بارے آیا، حضرت ابراہیم پیغمبر دا باپ ہے مشرک ہے، بتاں دا پجاری ہے، کلے بت بناندا نہیں، بت ویچدا بھی ہے، اتوں دھمکیاں بھی لاندا ہے، میں تینوں ماراں گا، میں تینوں رجم کراں گا، میں تینوں کٹ دیاں گا، کنیاں ایلیگیشناں نے، لیکن میں قربان جاواں۔ حضرت ابراہیم فرماندے نے سلام علیکا ساستغفر
अस्तगफिरु लका रब्बी इन्नहु काना बी हफिया। ऐ मेरे अब्बा जान तुसी मैनू थप्पड़ मारो, मैं तुहानू जवाब नहीं देना, तुसी मैनू बुरा कहो, मैं नहीं बोलना, तुसी मैनू मंदा बोलो, मैं तुहानू कुछ नहीं कहना, फैसला पा दियो। अल्लाह पाक ने दसिया है मां बाप दी शान इन्नी ज्यादा है, इन्हां दे सामने ना अख चुकना जाए दे ना हाथ चुकना जाए दे। ये मां बाप की शान है। एक बंदा ना पिछले कुछ प्रोग्राम ते एक प्रोग्राम ते मैनू बंदा मिलिया, आंदा जी मेरा बाप है ते मेरे छोटे छोटे बच्चे ने ते उन्हां नू झिड़क भी लैंदा है ते मेरा तां दिल नहीं करदा मैं अपने बाप नू बुलावां। मैं आख्या कमलिया ओ झिड़क सकदा है, कदी बाप ने कोई बुरी गल तो झिड़कना है ना। बाप भवें जानी होए, बाप भवें शराबी होए, शरीयत कहंदी है ये शरीयत दा मसला है। तेरा बाप काफिर है, उनकी इज्जत करेगा, रहमता कायनात दा रब करेगा। अल्लाहु अकबर। अल्लाह तवज्जो रखना जरा गौर कर दे जाना। अल्लाह पाक सानू माँ बाप की इज्जत करने वाला बनाए। उची आखो आमीन। अल्लाह अल्लाह बल्कि मैं ते कहना वा यारो जिवें रमजान दे जान दा जनाब बड़ा खामे, रमजान दा महीना जांदा पिया है, इवें कईयां नू ये भी गामे उन्हां दे माँ बाप दुनिया ते कोई नहीं। अल्लाहु अकबर। जदों टुर जान फिर पता लगदा है। अल्लाहु अकबर। अल्लाह इस वास्ते कदर करो माँ बाप दी, जिथे दियां खुशियां ते जनाब अपनियां खुशियां मनाना है, उथे माँ बाप नू भी टाइम देना है, माँ बाप का भी ख्याल करना है। ऐसा ना होए वक्त गुजर जाए। अल्लाह अल्लाह अल्लाह। बड़ा सेक हुंदा यारो वछोड़ियां दी अग दा, बड़ा सेक हुंदा लोगो वछोड़ियां दी अग दा। मापे जदों टुर जान पिछो पता लगदा, बड़ा दुख हुंदा यारो वछोड़ियां दी अग दा। मापे जदों टुर जान पिछो पता लगदा। किवें मैं हिसाब दसा मैनू कोई हिसाब नहीं, मापियां दे मिठे सोने बोलना दा जवाब नहीं, मापियां दे मिठे सोने बोलना दा जवाब नहीं। प्यार पवें कट्ठा कर तू सारे जग दा, प्यार पवें कट्ठा कर तू सारे जग दा। मापे जदों टुर जान पिछों पता लगदा। बाप दी जुदाई लोको जानो मार देंदी है, पुछियों दे कोलों जिंदी टुर गई ओ माईए। दुख खून चूस लेंदे यारो रग रग दा, दुख खून चूस लेंदे यारो रग रग दा। मापे जदों टुर जान पिछों पता लगदा। अल्लाह दुआ करो जिन्हां दे वालिदैन जिंदा ने, अल्लाह पाक उन्हां दी कदर करन दी तौफीक दे। जिन्हां दे टुर गए अल्लाह जन्नत विच आला मुकाम दे। अल्लाहु अकबर। अल्लाह एक दूसरा मुकाम सुनी अल्लाह दे कुरान दा। फरमाया वयसअलूनका माज़ा युनफिकून कुल मा अनफकतुम मिन खैरिन। फरमाया कायनात दे लोगो इत्थे कई बंदियां नू वेखिया गया है ओ खर्च करदे ने, मसीते भी खर्च करदा है, गरीबां नू भी खर्च करदा है, यतीमां ते भी खर्च करदा है, लेकिन माँ बाप ते खर्च नहीं करदा। हालांकि अल्लाह पाक दा कुरान कहंदा है, फरमाया वयसअलूनका माज़ा युनफिकून। फरमाया कायनात दे लोगो ऐ मेरे महबूब पैगंबर, ए लोकी तुहानू पुछदे ने किंदे नाल
نال نیکی کریا کریے کندے تے خرچ کریا کریے ایتھے بھی لوگ پوچھدے نے مولانا دسو کیڑی وڈی کو نیکی ہے آؤ تانوں نیکی دسیے اللہ اللہ فرمایا وَيَسْأَلُونَكَ مَاذَا يُنْفِقُونَ قُلْ مَا أَنفَقْتُم مِّنْ خَيْرٍ فَلِلْوَالِدَيْنِ سب تو وڈی نیکی اے وے سب تو چنگا خرچے وے جڑا ماں باپ تے خرچ کیتا جاندا ہے لیکن یارو بڑے افسوس دی گل ہے اے گلاں سنیاں سنائیاں نہیں اے معاشرے وچ چلدا پیا اے ایتھے اسی کی کرنے آ ڈاکٹر کہہ دیندے نے لو جی بابا جی بڑے کمزور ہو گئے نے انہاں نوں خون دی بوتل لواؤ نا 5 پتر نے انہاں کول ایڈی ہمت نہیں پئی ایک کہندا فلانا لوائے گا دوسرا کہندا فلانا لگوائے گا ماں 2 کلو سیباں تو ترس جاندی ہے اللہ کا ڈاکٹر کہندے نے تیری والدہ بڑی کمزور ہے انہوں کو خوراک دیو نا کوئی چنگی شے لے کے دیو نا جناب 5 پتر نے ایک پتر نے بھی کچھ نہ کیتا لیکن ہوندا کیے جدو دنیا تو ٹر گئے اگلے دن 40 دیگا پیا لاندا ہے اگلے دن 20 دیگا پیا لاندا ہے اگلے دن لوکاں نوں پیا کھواندا ہے اوے کملیا 40 دیگا لوکاں نوں کھوانا ہے اوہی ماں باپ نو کھلا تیرا ماں باپ صحت مند ہو جائے اپنے باپ دی خدمت کر اپنی ماں دی خدمت کر تاکہ اللہ پاک انہاں نو صحت دے وے اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ فرمایا وَيَسْأَلُونَكَ مَاذَا يُنْفِقُونَ دعا کرو اللہ پاک اپنیاں کمائیاں چو ماں باپ تے خرچ کرن دی توفیق دے وے اچھی آکھو آمین اللہ اکبر اللہ توجہ رکھنا دراؤ اللہ نبی پاک دی حدیث ہے صحیح البخاری میں چاند ہے نبی پاک علیہ السلام فرما دینے تو انہوں وڈے وڈے گناہ نہ دساں وڈے وڈے گناہ نہ دساں محبوب جی کڑے کڑے وڈے گناہ نے فرمایا الاشراک باللہ اللہ پاک دی ذات نال شرک کرنا کہ کی فرمایا وعقوق الوالدین اپنے والدین دی نافرمانی کرنا اپنے والدین نال برا سلوک کرنا بھائی جان اے سن لو اے بڑا بڑا گناہ جے بڑا بڑا گناہ اور بڑا گناہ کس کو کہتے ہیں عربی میں بڑے گناہ کو کبیرہ گناہ بولا جاتا ہے اور کبیرہ گناہ کی ڈیفینیشن یہ ہے کہ جب تک بندہ اللہ سے توبہ نہ کرے اللہ پاک بندے کو معاف نہیں کرتے اور توبۃ نصوحہ نہ کرے توبۃ نصوحہ دا معنی یہ ہے کہ اگر بندے نے گناہ کر لیا ہے پھر بندہ اعتراف کرے اللہ جی میرے کو گناہ ہو گیا ہے پھر سچی توبہ کرے اللہ میں دوبارہ نہیں کرانگا پھر اس گناہ تے شرمسار ہوئے اینو کہندے نے کبیرہ گناہ تے ماں باپ دی نافرمانی کرنا ایک کبیرہ گناہ بھی ہے اور ماں باپ دی نافرمانی کرنا یہ حقوق العباد اندر بھی شامل ہے اور حقوق العباد دی اندر کیے اونی دیر تک اللہ پاک بندے نو معاف نہیں کرنگے جنی دیر تک وہ بندہ معاف نہیں کر دے گا لیکن میرے بھائیو یاد رکھو اوے تو تہجدہ پڑھنا ہے اوے تو لمبی ساری داڑھی رکھ کے اگر ماں نو گالیاں کڑنا ہے باپ نو گالیاں کڑنا ہے دیکھ کے لے جا اے محمد الرسول اللہ دا فتوائے تو مر جانا ہے جنت دے دروازے تے کھلوتا ہوئے گا جنی دیر تک باپ معاف نہیں کرے گا اللہ تینو جنت دا داخلہ بھی نہیں دے گا دعا کرو اللہ پاک ماں باپ دی قدر کرن دی توفیق دے اللہ اکبر اللہ یہ کبیرہ گناہ بھی ہے اور حقوق العباد میں بھی شامل ہے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا غور کر دے جانا اللہ ایک اور حدیث سننا نبی پاک علیہ السلام دی نبی پاک علیہ السلام فرما دینے سب تو غلیظ گناہ سب تو گندہ گناہ وے کہ بندہ اپنے ماں باپ نو گالیاں نکالے ایک صحابی عرض کردہ ہے سونیا محبوبہ ہے کوئی بندہ ہوئی جڑا اپنے باپ نو گالیاں کردہ ہے اپنی ماں نو گالیاں کردہ ہے نبی پاک علیہ السلام فرما دینے وہ آپ نہیں کردہ لیکن گالی
گالی جان دا سبب تے بندا ہے کیویں سبب بندا ہے اے گل سنیا جدھر نوجوان ویر بیٹھے ہو عید دا دن یا ویسے بندہ بیٹھا ہویا ہے پہلے مذاق ہون لگ پے پھر بدتمیزی اندر جناب گلاں بدل گئیاں پھر گریبان پکڑ لیا وہ کہندا تیرا باپ انجے وہ کہندا تیرا بھی انجے وہ کہندا تیری ماں انجے وہ کہندا تیری بھی انجے ماں باپ نو گالیاں گئیاں کہ نہیں گئیاں نبی پاک فرماندے نے کئی بندے انج دے نے او آپ گالی نہیں کڈ دے گالی جان دا سبب بن جاندے نے اس واسطے ویر جی اے بڑا ہی غلیظ گندا گناہ ہے گناہ تے سارے گندے نے کئی گندیاں دے وچوں بھی گندے ہوندے نے گناہ تے سارے غلیظ نے کئی غلیظاں گناہاں دے وچوں بھی غلیظ نے انہاں چوں غلیظ گناہ وے بندہ اپنے ماں باپ نو گالیاں کڈے میں اپنے گریبان اندر ویکھاں تسی سارے اپنے گریبان اندر ویکھیا جے تو کسے تے باپ نو گالی کڈنا ہے سمجھے تو اپنے باپ نو گالی پیا کڈنا ہے جے تو کسے دی امی نو گالی پیا کڈنا ہے تے ویر جی ماں پیاں نو گالیاں نہیں دئی دیاں ماں پیاں لئی دعاواں کری دیاں نے رب رحمہما کما ربیانی صغیرا اوے کملیا ماں باپ نو گال نہیں کڈی دیاں ایک اور حدیث سننا ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا نبی پاک علیہ السلام تشریف فرمانے نبی پاک علیہ السلام فرماندے نے عمر یار میرے کول بہ جانا اللہ اللہ اس تو پہلے کا حدیث سننا ذرا نبی پاک علیہ السلام فرماندے نے میں جنت وچ جدوں گیا نا تے مینوں قرآن پڑھن دیاں آوازاں آئیاں میں آکھیا جبریل اے آوازاں کتھوں پیاں دیاں نے اے گل سنیا جے ذرا تے جبریل امین فرماندے نے سونیا اے تہاڈا صحابی حارثہ بن نعمان دنیا تے قرآن پڑھدا اے تے آوازاں جنت وچ آندیاں نے فیصلہ بادیا میں تینوں آکھاں گا ماں باپ دی عزت کر اللہ تیریاں آوازاں بلند کرے گا ماں باپ دی عزت کر اللہ تیرا بخت بلند کرے گا ماں باپ دی عزت کرنا ویکھنا اے پردہ زمین تے قرآن آواز جنت وچ جاندی ہے اندے پیچھے کیے اندے پیچھے ماں باپ دی قدر ہے اندے پیچھے ماں باپ دی خدمت ہے اللہ اکبر نبی پاک علیہ السلام فرماندے نے ایک دن سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک بلائے نے فرمایا عمر یار بہ جا میں تینوں ایک گل دساں جی جی محبوب سونیا فرمایا عمر اللہ پاک تیری ایک بندے نال ملاقات کروان گے اللہ پاک تیری ایک بندے نال ملاقات کروان گے او یارو ویکھو کتنی عظیم شان ہوئے گی اس بندے دی جن دے بارے نبی پاک کہہ رہے نے اللہ پاک تیری ایک بندے نال ملاقات کروان گے عمر یمن دے علاقے وچ ملے گا عمر مراد قبیلے دا ہوئے گا عمر ہوندا نام اویس ہوئے گا عمر ہوندے باپ دا نام عامر ہوئے گا میں تانوں پوچھنا وا اوے کڈی شان والا بندہ ہے جن دی ڈیٹیل آمینہ دے لال پہ دس دے نے عمر او قبیلے مراد دا ہوئے گا ان دا نام اویس ہوئے گا ان دے والد دا نام عامر ہوئے گا اللہ اللہ محبوب جی اے جڑے بندے دیاں تسی نشانیاں پہ دس دیو محبوب جی کرنا کیے عمر مل جائے تے ان دے کلو دعا لینی ہے او یارو میں تانوں کیویں دساں میرے کل کوئی انج دی الفاظ نہیں رہ گئے میں کیڑی کیڑی حدیث تانوں پڑھ کے سناواں اوے پوری کائنات دا سردار پیغمبر رحمت للعالمین پیغمبر صادق المصدوق پیغمبر نعت کے وحی پیغمبر صادق کے مخبر پیغمبر جن دا چرچا پوری کائنات اندر تورات اندر انجیل اندر زبور اندر لوح موسیٰ اندر پوری کائنات اندر جن دا چرچا ہے او پیا کہندا اے عمر دعا لینی ہے کندے کولو لینی ہے ایک عام بندے کولو دعا لینی ہے انہوں اویس کرنی آکھیا جاندا ہے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں ان دے پیچھے کیے ان دے پیچھے ماں باپ دی عزت ہے
عمر فرماندے نے سونیا آخر وجہ کی ہے؟ فرمایا وہ اپنی امی دی بڑی عزت کردا ہے، اپنی امی کولو بڑیاں دعاواں لیندا ہے۔ پھر سیدنا عمر دا دور آیا، سیدنا عمر دے دور اندر آپ یمن دے علاقے دے اندر گئے، آپ مراد قبیلے دے وچ گئے۔ فرمایا تواڈے چوں اویس نامی بندہ کیڑا ہے؟ ایک بندے نے آکھیا جی او بندہ اویس ہے۔ یہ حضرت عمر فرماندے نے یار دعا کرنا، اللہ دے نبی نے آکھیا ہے۔ او بھی پریشان ہو گیا، انہیں آکھیا آمینہ دلال نے میرے بارے آکھیا ہے، ایڈی شان ہے میری، آمینہ دے در یتیم نے آکھیا ہے۔ فیصلہ بادیو جان دیو اندے پیچھے کیے، اندے پیچھے ماں دی خدمت ہے، ماں دی خدمت کرنا اللہ پاک تینو عزت عطا کرنگے، ماں باپ دی عزت کرنا اللہ پاک تینو شان ادا کرنگے۔ ایک اور حدیث سننا نبی پاک دی، میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم مصنف عبدالرزاق کی روایت ہے، یعنی امام عبدالرزاق نے فرماندے نے اللہ دے نبی علیہ السلام دے کل حضرت موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ آئے نے، آکیاں دے نے سونیا مینو کلمہ پڑھا دے ہونا۔ فرماندے نے جدو اسی آئے نا نال پورے قبیلے دے لوگ نے تے میں نبی پاک علیہ السلام کو لایا ماں، آکیا سونیا کلمہ پڑھا کے مینو ہی مرید بنا لو۔ میں کلمہ پڑھ لیا تے اگو نبی پاک نے کیا کیا، فرمایا موسیٰ گل سن، تیرے قبیلے دی فلاں فلاں عورتیں ان دیاں اینے نشانیاں نے، انہوں میں نبی دا پیغام دیوی، اس عورت نو اللہ پاک نے معاف کر کے جنت دا داخلہ دے چھڑیا ہے۔ حضرت موسیٰ فرماندے میں حیران ہو گیا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا نبیہ آخرو کیڑی عظیم عورت ہے، تُسی پیغام پہ بھیج دے ہو، اللہ پاک نے معاف کر کے جنت بھی دے چھڑیے۔ اللہ اکبر، اللہ گل سنیا جے نبی پاک فرماندے نے گل سن موسیٰ شری اصل اندر گل لے وے او جڑی عورت اپنی ماں دی بڑی تابعدار ہے، اپنی ماں دی بڑی خدمت کر دیئے۔ سونیا کو گل تے سناؤ نا، تے نبی پاک نے گل سنائی، فرماندے نے موسیٰ گل سننا ایک وقت انج دایا ان دے قبیلے تے انہاں دے خاندان تے علاقے تے دشمنہ نے حملہ کر دیتا۔ یہ عورت نے ویکھیا میری ماں بڑھی ہے، اپنی ماں نو کندیاں تے چک لیا تے نس پئی دوڑ لگا دیتی۔ گرمی بڑی سی تے جتھے سا لیندی سی نا تے تھلے زمین بڑی گرم سی، اپنی ماں دے پیر زمین تے نہیں سی لگن دیندی بلکہ اپنی ماں دے پیراں تھلے ہاتھ کر لیندی سی، اپنی ماں دے پیراں دے تھلے اپنے پیر کر لیندی سی۔ تے موسیٰ گل سن جدو ایک کم کر دی پئی سی آسمان تیرا بے مندر ویخدا پیا سی، اللہ پاک نو مندر ایڈا پسند آیا، فرمایا بی بی تیری ماں دی خدمت نال نیکی کرنا اے مینو ایڈا پسند آیا ہے، میں محمد رسول اللہ تے نادل کر چھڑیا ہے۔ میں کملی بارے نو آکھیا ہے سونیا پیغام دے دے اے ماں دی تابعدار ہے، اسی نو جنت دا داخلہ دے چھڑیا ہے۔ اور ویرو کدی بھی ماں باپ دیاں بددعاواں نہ لیا کرو، ماں باپ دیاں خدمتاں کریا کرو۔ اللہ اکبر، اللہ ایک اور حدیث سننا درا مستدرک ایک حدیث دی کتاب المستدرک الصحیحین ان دی اندر روایت موجود ہے، نبی پاک علیہ السلام دی پیاری بیوی ماں جی عائشہ صدیقہ طیبہ سابقہ رضی اللہ تعالی عنہ، ماں دا نام ہے چپ نہ ریا کرو بلکہ ایدی کچھ الفاظ رہ ہی گئے نے، ماں عائشہ دی شان بیان ہی نہیں ہو سکی۔ اللہ اکبر، اے میری تواڈی ماں لگ دیئے ماں عائشہ کہو رضی اللہ تعالی عنہ۔ اللہ اکبر، ماں فرما دیاں نے ایک عورت میرے کول آئی ہے، اے پوری توجہ نال گل سنیا جے ذرا،
جڑے بندے کہندے نے لو جی میں تے بڑا بڑا گناہ کر لے آئے آ تینو معافی دا حل دساں آ تینو تیرے گناہاں دا حل دساں ماں فرمادیاں نے ایک عورت میرے کول آئی ہے آ کر کے زارو کی تار رون لگ پئی ہے یہاں دیا ہے ماں جی میں اللہ دے نبی نو ملنا ہے نبی پاک نال میری گل کرواؤنا تے ماں فرماندیاں نے میں ادو اپنے حجرے دے اندر سا تے میں رو کی آکھیا نکرما والیے اللہ دے نبی تے چاند دن پہلے دنیا تو ٹر گئے نے اے نبی پاک دی قبر ہے تے میں نبی پاک دے خامن دی اندر روندی پئیاں میں نبی پاک دی جدائی دی اندر روندی پئیاں اے سامنے تینو دس دی پئی ہے نبی پاک دی قبر تے ماں فرماندیاں نے ایک گل سن کے چیخا مار کے عورت رو پئی زارو کی تار روندی پئی ہے آندی ہے ماں جی میں بڑا لمبا سفر کر کے آئیاں دومت الجدل ایک بستی ہے اللہ اکبر اے مدینے تو 500 کلومیٹر دے فاصلے تے آ اور دوما حضرت اسماعیل پیغمبر کے ایک بیٹے کا نام ہے اس کے نام پر یہ بستی ہے دومت الجمل آج بھی یہ بستی موجود ہے ماں جی میں اتھو چل کے آئیاں 500 کلومیٹر دا فاصلہ آج دے دور اندر نہیں ہو دو دا درہ سوچی آجے تے ماں نو کہن لگی ماں جی عائشہ میں اللہ دے نبی نو ملنا چاہنی سا میں ایک بڑا بڑا گناہ کر بیٹھی سا تے میں پہلے سوچیا میں توبہ کر لواں لیکن خدا ایڈا بڑا ہے مینوں یقین نہ آیا میں آکھا میں نبی پاک علیہ السلام کول جانیاں اللہ دے نبی نال جا کے گل کرنیاں تے ماں جی جدو تسی مینوں دسیا ہے میرا ہور غم ود گیا ہے اللہ دے نبی ٹر گئے نے ہن دسو میں مسئلہ کندے کولوں پوچھاں تے ماں فرمادیاں نے چل کوئی گل نہیں مینوں مسئلہ تے دسنا مسئلہ کی ہے تے ماں جی نو مسئلہ بیان کرن لگ پئی آندی ہے ماں جی میں تے میاں بیوی یعنی میرا خامد سی میری شادی ہو گئی تے میں اپنے خامد نال بڑا پیار کردی سا میں اپنے خامد نال بڑی محبت کردی سا تے میرے خامد نے اگے کسی اور عورت نال تعلق جوڑ لیا حتیٰ کہ تعلق چل داریا حتیٰ کہ اینا بد گیا انہیں مینوں چھڑ دیتا تے اندے نال نکاح کر لیا اندے نال رہ لگ پئی تے میں رہ لگ پیا تے میں بڑی پریشان ہو گئی میں اپنے خامد نال بڑا پیار کردی سا اپنے خامد نال بڑی محبت کردی سا تے میں دن رات پریشان رہنا حتیٰ کہ میں نے ایک عورت گزر جناب ایک عورت نظر آئیے ایک عورت جناب میں نے ملیے وہ جادوگرنی عورت ہے انہیں میں نے آکھیا کیوں پریشان ہے میں انہوں سارا واقعہ سنایا انہیں آکھیا گالی کوئی نہیں میں تینوں ایک جادو دا راز دسنیاں وہ جدو تیرے وچ آ جائے گا تیری ہر گل بننی جائے گی ہر گل پوری ہو جائے گی ماں جیوں میں نال لے کے بابل شہر دے اندر چلی گئی جن دے بارے قرآن بھی کہندا ہے فرمایا ہاروت و ماروت اللہ اکبر بابل شہر دے اندر بابلا ہاروت و ماروت اللہ پاک نے 2 فرشتے نازل کیتے سن جڑے آزمائش بن کے آئے سن جڑے لوکاں نوں جادو سکھایا کردے سن تے ماں جی میں جدو اوتھے گئیاں 2 بندیاں نال میری ملاقات ہوئی ہے میں انہاں نوں سارا واقعہ سنایا انہاں آکھیا گل انجے تینوں جادو سکھاواں گے پر ہے کفر ہے جادو ہے وے لیکن ہے کفر ہے تیرے چو ایمان نکل جائے گا میں آکھیا جو بھی ہووے میں سکھنا جادو میں اپنے خامد نو حاصل کرنا ہے مینوں جادو سکھاؤنا انہاں مینوں بڑا منع کیتا لیکن میں آکھیا نہیں میں سکھ کے چھڑنا ہے حتیٰ کہ انہاں مینوں آکھیا جے تو بعد نہیں آندی او فلاں کمائے ان دے وچ جا کے پیشاب کر کے آ جدو تو پیشاب کریں گی جو تو کہیں گی تینوں لب جائے گا ماں جی میں چلی گئیاں تے جدو میں کمے دے کول پہنچیاں اچانک میرے تے ڈر تاری ہو گیا تو چنگا کم نہیں پئی کر دی میں ڈر کے فوراً آ گئیاں میں آکے آکھیا میں کر آئیاں انہاں نوں جھوٹ بولیا انہاں آکھیا جے کر کے آئیے تے تو کی ویکھیا میں آکھیا میں تے کچھ نہیں ویکھیا انہاں آکھیا پھر تو کیتا ہی کوئی نہیں جا دوبارہ پیشاب کر کے آ ماں جی میں پھر چلی گئیاں اوتھے جدو پہنچیاں
मैनू फिर डर लगन लग पिया, मेरे जमीन ने इजाजत ना दी मैं कुएं में पेशाब करा। मैं फिर वापस आके झूठ बोलिया, मैं आख्या मैं कर आई हाँ। उन्हें आख्या तू की वेखिया? मैं आख्या मैनू कुछ भी नजर नहीं आया। उन्हें आख्या नहीं नहीं तू झूठ पई बोलनी है, जदों तू पेशाब करेंगी तू सानू आके मामला दसेगी, जा पेशाब करके आ। फरमांदियां ने मां जी कहन लगी और बीबी कहदी है मैं चली गई ते बड़ी हिम्मत नाल कुएं विच पेशाब कर दिता। ऐ सुनिया जे गल मावा भैणा भी तशरीफ फरमा ने। अल्लाह जानदा है असी पता नहीं की कुछ कर लेने औलाद दी खातर, कई ऐसे काम ने असी कर लेने पर हुंदे जादू ने, हुंदे हकीकत अंदर दुनी दीन तो दूर करने वाले ने। कदी भी किसी दे पीछे ना लगो, अल्लाह पाक दी जात ही सारा कुछ करने वाली है। ते मां जी जदों मैं तीसरी मरतबा गई हां कुएं दे अंदर पेशाब कीता ना, अचानक मैनू नजर आया एक घोड़े ते सफेद रंग दा बंदा है, उन्हें सोना सूट पाया है या आसमान की तरफ चढ़ गया है। ते मैं वापस आके दसिया, मैं आख्या आ मामला मैं वेखिया है। उन्हें आख्या हुण तेरे चो ईमान चला गया है, हुण ईमान तेरे विच नहीं रह गया, हुण तू जो कहेगी मिलेगा पर तेनू ईमान नहीं लभ सकदा। मां जी मैं घरे आ गई हां, मेरा हर काम हुंदा रहा लेकिन ईमान मेरे चो मुक गया ते मैनू हुण बड़ा डर लगदा है। मैं तोबा भी करनी आ पर दिल नू सुकून नहीं लभदा। ते मैं सोचिया मैं अल्लाह दे नबी कोल जाके गल करनी आ, नबी पाक कोई हल जरूर दसणगे। हुण नबी पाक टुर गए ने ते दसो मैं हुण की करा? ते मां जी फरमादियां ने मैं उन्होंने आखिया इंज करना मस्जिद नबी विच चली जा, उत्थे नबी पाक दे कई सहाबा बैठे ने, हो सकदा है किसी सहाबी कोल हल मौजूद होए तेरे मसले दा। फरमादियां ने ओ बीबी आ गई मस्जिद नबी दे अंदर। जदों मस्जिद नबी विच आईए उत्थे हजरत अब्दुल्ला बिन अब्बास सब कहो रज़ी अल्लाह तआला अन्हु ओ मिले ने। हजरत अब्दुल्ला बिन अब्बास हो बंदे ने जिन्हां नू अल्लाह पाक ने 12 साल दी उम्र दे अंदर मुफस्सिर कुरान बना छड़िया है। हजरत अब्दुल्ला बिन मसूद नू उस औरत ने वाकिया सुनाया, आंदी है मैं ऐ गुनाह कर बैठी हां, ऐ सुनिया जे तेरे गुनाहां दा हल निकलन लगा है, तेरी माफी दा हल निकलन लगा है, मैं कुर्बान जावा। आंदी है मैं सारा मामला हजरत अब्दुल्ला बिन मसूद नू सुनाया। हजरत अब्दुल्ला बिन मजराब अब्दुल्ला बिन अब्बास भी परेशान हो गए। उन्होंने 2-4 साथियों नू बुलाया, सहाबियां बैठ के मीटिंग कीती, एक फतवा जारी कीता। ऐ सुन फतवा, ऐ सुन दिल दियां तख्तियां ते लेके जाए फतवा, काश तेनू समझ आ जाए, काश तेनू मां बाप दी शान दा पता लग जाए। 2-4 सहाबी बैठे ने, ओ कहंदा तू दस जे नबी पाक कोल सुनिया है ना। हत्ता के सारे सहाबियां ने मीटिंग करन तो बाद फतवा जारी कीता है, इस औरत दी जे मां मौजूद है, अगर बाप मौजूद है, जाके खिदमत कर लवे, अल्लाह पाक जादू वर्गा गुनाह भी माफ कर छड़ेगा। अल्लाह पाक जादू वर्गा भी गुनाह माफ कर छड़ेगा। वीर जी मां बाप दी शान नहीं है, जादू वर्गा गुनाह भी अल्लाह पाक माफ कर देंगे अगर मां बाप की ताबेदारी करेगा। अगर तू जिन्ने भी गुनाह कीते ने मां बाप, बल्कि मैं ते कहना वा ओ साडे कोलों दुआवां करवांदे जे, बुढ़े मां बाप कोलों भी दुआवां लिया कर। अल्लाह दी कसमे साडे कोल आएगा, मैनू दुख दसना पेगा, मैनू परेशानी दसनी पैगी, ते फैसला बादिया आज ही तजर्बा कर ले, थोड़े जे मत्थे ते वट पा के परेशानी लैके मां दे कोल बैगा। अल्लाह पाक ने इंज दे कैमरे लगे ने मां बाप दी अखां दे अंदर। मां खुद कहेगी आज मेरा पुत्र परेशान है, आज मेरे पुत्र नू कोई गम लग गया है। अल्लाह अल्लाह अपने मां बाप को दुआवां लिया कर। नबी पाक फरमाते ने बुढ़ा बाबा जदों हाथ चुक के दुआ करेगा मैनू शर्म आती है, मैं अपने बंदे नू मोड़ा ते दसना जदों बाबा तेरे लिए दुआ करेगा अल्लाह पाक मनणगे कि नहीं मनणगे। अल्लाहु अकबर। इस वास्ते वीरो ईद दा मौका है, वेखिया जे किथे यारां ते बेलियां नाल खुशियां ना लग जान ते सब तो वड्डी खुशी दे हकदार तेरे मां बाप ने। इंज ना होवे तेरी बीवी दे कपड़े आ जान ते तेरी मां बेचारी पुरानी
پرانے کپڑے پا کے گزارا کرے پہلے اپنی ماں تے خرچ کرنا ہے انج نہ ہووے کہ تو من سمنیاں ڈشاں کھاویں تے باپ دی جُتی ٹوٹیے اوندا تینوں فکر نہ ہووے ماں باپ دا بھی خیال کرنا ہے ایک آخری گل سننا ذرا میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سعودیہ دا شہر ریاض تے ریاض دی عدالت دی اندر ایک جناب کیس آیا بڑا عجیب و غریب کیس آیا بڑے پرانے سالاں دی گل ہے ایڈا عجیب کیس ہے تسی بھی سن کے حیران ہو جاؤ گے جج صاحب کرسی تے بیٹھے ہوئے نے ایک بندہ آیا ان دی عمر تقریباً 70 تو 80 سال ہے دو بھرا نے ایک بھرا دی عمر 60-70 سال ہے ایک بھرا دی عمر تقریباً 50 سال ہے تے جان دیو بنیا کیے جڑی والدہ محترمہ ہے باپ دنیا تو ٹر گیا ہے والدہ رہ گئی ہے تے والدہ 70 سال دے پتر دے کول رہندی پئی ہے او خدمتاں پیا کردا ہے چھوٹے بچے نو پتہ لگیا چھوٹے بچے دے دل اندر خیال آیا انہیں آکھیا یار آخر ماں تے میری بھی لگدی ہے مینوں بھی خدمتاں کرنیاں چاہیدیاں نے او یارو اللہ دی قسم ہے جنہاں نو پتہ ہووے انج نیکیاں کر دے نے او انج اپنیاں جنتاں اپنے قبضے وچ کر دے نے اللہ اکبر انہیں آکھیا گل سن میرا ویر ماں دی تو خدمت کردا رہیا ہے لہذا میرا بھی حق بندا ہے ہن والدہ میرے کو ریا کرے گی انہیں آکھیا نہیں میں امی نو تیرے کو نہیں جان دینا مینوں امی نال بڑا پیار ہے میں امی دی خدمتاں کرنیاں نے حتیٰ کہ انہیں کیس کر دیتا جج دے کول کیس آیا جج بھی حیران ہو گیا اے وٹ بننے تو لڑتے تے بڑے ویکھے نے اے قتلاں دے کیس سے بڑے ویکھے نے آپ پہلا کیس ہے جڑا امی دی محبت وچ آیا ہے جڑا امی دی پیار وچ آیا ہے انہیں آکھیا گل سنا اللہ پہلے چھوٹا بھرا بولیا انہیں آکھیا جناب گل اے میری والدہ محترمہ کئی سالاں تو اندے کو رہندی ہے اے خدمتاں کردا رہیا ہے ہن میرا بھی حق بندا ہے کہ نہیں بندا انہیں آکھیا گل اے کیس بڑا معزز ہے مینوں بڑی دلی خوشی ہوئی ہے لیکن فیصلہ تہاڈی امی جان کرن گیاں اگلی تاریخ تے تسی امی نو بھی نال لے کے آنا ہے انہاں آکھیا جی ٹھیک ہے اگلی تاریخ آ گئی امی نو نال لے کے چلے گئے جدو آئے نے عدالت دے اندر تے جج کرسی چھڈ کے ماں دے قدماں وچ آ گیا ہے انہیں آکھیا ماں جی آج تک کیس لڑے نے کرسیاں تے بہ کے ایڈا سونا کیس ہے ایڈا مقدس کیس ہے تہاڈے قدماں وچ بہ کے سنو دل کردا ہے اللہ اکبر تے ماں نو کہن لگا ماں جی گل اے تہاڈے دو بیٹے نے تسی کندے کول رہنا پسند کرو گیاں تے ماں کہن لگی اے تے دوویں میرے پھلاں ورگے پتر نے اے دوویں مینوں معزز نے اللہ جندے کول تسی ٹور دیو گے میں چلی جاواں گی لیکن تسی انج کرو نا شریعت دے مطابق فیصلہ کر دیو تے جج نے اعلان کیتا انہیں آکھیا گل اے بڑے بھرا نے بڑی محبت کر لئیے انہیں خدمت کر لئیے لہذا ہن چھوٹے دا بھی حق بندا ہے ماں جی ہوندے نال جان گیاں تے لکھیا ہے آج بھی شاید کوئی پرانیاں اخباراں لب جان اخباراں تے چھپیا 70 سال دا بابا ٹائی مار کے رون لگ پیا ہے آندا ہے میرے بڑھاپے نے میری ماں کھو لئی ہے میرے بڑھاپے نے آج ماں دی جدائی میری جولی وچ پا دیتی ہے اللہ اکبر حتیٰ کہ ایتھوں تک لکھیا گیا ہے او ماں دی جدائی اندر ہی دنیا تو ٹر گیا ویر جی انج ماں باپ دیاں خدمتاں کریا کر اللہ اکبر اللہ رمضان بھی جا رہا ہے کچھ اندہ غامے تے کئیاں نو ماں باپ جی جان دا غامے پر میں دعا کرنا وا انہاں بابرکت گھڑیاں دے اندر اللہ جنہاں دے والدین ٹر گئے اللہ تو جنت میں چالا مقام دے دے جنہ دے زندہ نے اللہ صحت والی زندگی دے دے تے رہ گیا رمضان انشاءاللہ اللہ کے سی دعا کرنے اللہ پھر گھڑیاں لے کے آئے گا اللہ پھر ساڑھے نصیبہ میں لے کے آئے گا اللہ یاد آؤ گے تم ہم کو مگر یہ بتاؤ دوبارہ تم کب آؤ گے خالی
لگے گی یہ مسجدیں خالی خالی لگے گی یہ مسجدیں تنہا تنہا تم ہم کو کر جاؤ گے تیرا جانا بھی ہم کو گوارا نہیں تیرے بن اب ہمارا گزارا نہیں ماہ غفران ہے رب کا مہمان ہے ماہ غفران ہے رب کا مہمان ہے پارا پارا جگر تم کر جاؤ گے دیکھو رمضان کی آندائے اور سنو بندیو کتے بھول نہ جایا جے رمضان دی گل او کی آندائے میرا جانا ضروری تھا اے مومنو میرا جانا ضروری تھا اے مومنو رب کے ہاں ہے ٹھکانہ میرا مومنو میں تو آؤں گا لیکن ممکن ہے تم میرے آنے سے پہلے گزر جاؤ گے میں دیاواں گا پر شاید تو نہ ہوئے ویر جی اے چاند لمحات باقی نے اپنے رب نو رو کے منا لو اللہ اکبر اپنے رب کو لو گناہاں دی معافی مانگ لو اللہ دا قرآن بیان کر دے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے نازل ہون والا قرآن ہے فرمایا وَيَسْأَلُونَكَ مَاذَا يُنْفِقُونَ قُلْ مَا أَنفَقْتُم مِّنْ خَيْرٍ فَلِلْوَالِدَيْنِ وَالْأَقْرَبِينَ وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَابْنِ السَّبِيلِ وَمَا تَفْعَلُوا مِنْ خَيْرٍ فَإِنَّ اللَّهَ بِهِ عَلِيمٌ اللہ کی دعا ہے اللہ عید دیاں خوشیاں دی اندر ماں باپ نو بھی یاد رکھن دی توفیق دے بلکہ میں تے کہنا عید دے سب تو بہترین لمحات ہونے جڑے ماں باپ دے سائے تھلے گزرن گے اللہ کی دعا ہے میں جو بیان کیتا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے